ایک باغی اگے ہو کے حضرت عثمان تے تلوار چک دیں ماں جی نیلا دوڑ کے اگے آ گئیاں اینا اپنا سجا ہاتھ حضرت عثمان دے سر تے اگے کر دیتا نا اس وقت اگے بان کر دیتی میں عورت ذاتاں عورتاں دا پینا دا ماواں دا حیات کافر بھی کر جاندے نہیں ہو سکدیں چلو مینوں ماں سمجھ لین ہو سکدیں مینوں پین سمجھ کے اے تلوار پیچھے ہٹا لین پارے باغیاں نے حیا نہیں کیتا نہ ماں سمجھیا نہ پین سمجھ کے حیا کیتا اینا تلوار ماری ماں جی نیلا دیاں اے 4 انگلیاں کٹ کے حضرت عثمان دی چولی چے جا پئیاں حضرت عثمان دے او تلوار آ کے متھے نو ٹچ کر گئی اے خون دا فوارا چلیا ایک دوسرا باغی اگے ہویا نا انہیں حضرت عثمان نے اے جڑے ہاتھ دے نال اے قرآن پاک پھڑیا سی نا اس ہاتھ تے تلوار ماری حضرت عثمان دا ہاتھ کٹیا گیا حضرت عثمان کہن لگے ہوئے باغیاں اللہ کلون ڈر جا کتے غرق نہ ہو جائیں آج عثمان دا ہاتھ آج جو ہاتھ کٹ دیتا ہی عثمان دا جڑے ہاتھ دے نال میں آسمان تو نازل ہویا قرآن اپنے ہاتھ دے نال لکھے اللہ دے پاک پیغمبر دے زمانے چیں میں کاتب وہی بھی رہا ہوں وَخَيْرَ الْحَدِيِّ هَدِيُّ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون جڑے اللہ پاک دے راستے دے اندر شہید کر دیتے جان انہاں نو تسی مردہ گمان نہیں کرنا بلکہ اللہ دے ہاں زندہ نے اور اللہ دے کول انہاں نو رزق دیتا جا رہے ہیں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام
امام کائنات حضرت محمد الرسول اللہ، حضرت محمد الرسول اللہ، دعا کرو اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج ذوالحجہ دی 16 تاریخ اس مہینے اندر اسلام دے ایک بہت بڑے عظیم انسان، بہت عظیم ایک ہستی جنوں بڑی بے دردی نال اس مہینے چے شہید کر دیتا گیا ہے۔ دعا کرو اللہ انہاں دی قبر منور فرمائے۔ جنہ دا نام حضرت عثمان غنی، بولتے بونا سونا نہیں، جاگ کے بیٹھو، کڑیاں بڑیاں قیمتی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہم، انہاں دی شہادت اس مہینے اندر ہوئی، اور اے زمین دے سینے تے کوئی بھی ایسا انسان نہیں جن دے نکاح وچ کسے نبی دیاں 2 بیٹیاں آئیاں ہون، ایک تو بعد دوسری بیٹی، جے کسے دے مقدر جاگے نے تے اوندا نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہم، کہ جنہ دے نکاح اندر سرکار دیاں 2 بیٹیاں، اور ایتھے ہی بس نہیں، اے او ہستی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہم، جنہ نو سرکار نے کئی وارہ زمین تے ٹردیاں جنت دی بشارت دیتی، اور او عثمان جن دی شہادت دی پشین کوئی میرے پاک محمد اپنی زندگی چے دے گئے سن۔ کون عثمان؟ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام دے صحابی بن گئے۔ صحابی کون جن میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم نو کلمہ پڑھن تو بعد لا الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، کلمہ پڑھن تو بعد ایک جھلک سرکار دے چہرے دے پہ گئی، انہوں صحابی آکھیا جاندے ہوندے تے جہنم دی اگ حرام ہو گئی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد صحابی بن گئے۔ آپ سرکار مکے تو مدینے آئے نے، اللہ جنہیں آئے نے مدینہ وغا دے، سونے مال کا آج جنہیں بیٹھے نے سارے نو مکہ وغا دے، مدینہ بھی بار بار وغا دے، مکہ بھی بار بار وغا دے۔ آپ سرکار مدینے آئے سن، مدینہ منورہ وچ ایک کنویں
जिंदा ना बेरे रोमै ए यहूदियां दे कब्जे अंदर आप सरकार बड़े परेशान ने पानी दी वजह तो सुन लो ध्यान दे नाल बहुत बड़ा सवाब किते पानी दा नलका लवा दिया कर किते पंप ला दिया कर किते पानी दा इंतजाम कर दिया कर मुसाफरां नूं पानी पिलाया कर बहुत बड़ा सवाब एक सहाबियां दे सोनिया मेरी अम्मी फौत हो गई है मेरा बाबा फौत हो गया है मैं जाना ओदी कबर ठंडी होंदी रवे सवाब पहुंचदा रवे की कराम आप फरमांदे ने रात दे पानी दा इंतजाम कर मुसाफिर लंघ दे पानी पीणगे अल्लाह तेरी मां दी कबर मुनव्वर फरमा देवेगा बहुत बड़ा सवाब किसे नूं पानी पिलाना आप फरमांदे ने मेरे सहाबियों मैं नहीं जानदा मेरे यार मेरे सहाबी परेशान होन पानी दी वजह करके मदीने वाले हो जाओ मैं मुहम्मद जन्नत दी ज़मानत देन लगा जड़ा तुहाडे विचों ओ पानी दा कुआं खरीद के मुसलमानां नूं देवे मैं मुहम्मद जन्नत दी ज़मानत दे देना हज़रत उस्मान दे कन्ना च आवाज़ आई शाम कोड़ दे रहन वाले क्या तेरा मकसद मेरा मकसद सिहा साढ़े लोगां दा क्या ए ते नहीं कल्ले हज़रत उस्मान ही मालदार सन ना ना सखावत दा ताल्लुक माल नाल नहीं दिल नाल सखावत दा ताल्लुक माल नाल नहीं सोने ऐ समझ में अंदर तेरे शाम कोट अंदर अल्लाह दी कसम कई ऐसे लोग होंगे जरा एक एक बंदा 2 मंजिला 3 मंजिला कल्ला मस्जिद बना सकता है ना ऐसे जरूर लोग होंगे लेकिन उन्होंने कदी मसीह ते एक इट भी नहीं दी होनी इंदे तो मुराद उन्हां दा पैसा अल्लाह नूं पसंद ही कोई नहीं अल्लाह नहीं चाहता इंदा पैसा मस्जिद च लग जाए ना सहाबा ते होर भी बड़े मालदार सन लेकिन जिन्नू अल्लाह पसंद करे जिन्नू अल्लाह पसंद करे जिंदा पैसा अल्लाह पसंद करे समानेगा नहीं रज़ी अल्लाह ताला अन्हु जल्दी नाल ही निकले ना जाके यहूदी नूं कहन लगे अरे यहूदी आना मेरे नाल ठेका मार लै ओ आंदा उस्मान किवें ठेका मारना ही आंदा अद्धा कुआं मैनू दे दे एक दिन पानी मैं बेचांगा एक दिन पानी तू बेच ली करी उन्हें क्या बिल्कुल ठीक है ये सौदा मैनू बिल्कुल ही मंजूर है हज़रत उस्मान ने ऐलान करवा दिता मुसलमाना च मुसलमानों जिस दिन उस्मान दी बारी होवे आ जाओ मशकां भर भर के लै जाओ ताकि अगले दिन पानी भरन दी लोड़ ही ना पवे लोकी पानी भर भर के लै जान ए यहूदियां दा उस्मान मेरा काम ते मंदा पै गया लिहाजा सारा कुआं ही पेटे पा लै हज़रत उस्मान ने इन्हें जिन्ने पैसे मंगे लिया के पैसे पकड़ा दिते ना ते सीधा मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को ले आए आके आंदे ने सोने तुसा इत्थे बैठे आखिया सी मैं जन्नत दी ज़मानत देना जन्नत दी ज़मानत ऐ जरा बड़े मजमे च मैनू जन्नत दी ज़मानत दियो ना जरा मैनू जन्नत दी बशारत दियो ना ओए कौन समान जिन्नू बार बार मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह दी कसम टुरदियां जन्नत दियां बशारतां दित्तियां एक दिन हज़रत
عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں سرکار دے نال آئی مسجد والے آ رہے ساں ساڑھے اگے گے ایک نوجوان اے سردی دا موسم انہیں اپنی چادر دے نال اند کر کے مڑاسا ماریا بکل ماری آ فرمان لگے میرا یار عمر اوے میرا یار عمر جے میری مسیح تے جنتی جاندہ ویکھنائی انہوں ویکھ لے جے میرے مدینہ شہر اندر اینا گلیاں اندر جے جنتی نواب ٹردہ ویکھنائی تے انہوں ویکھ لے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او حضرت عثمان جا رہے سن جناب فاروق اعظم کہن لگے چونکہ اندھیرا سی نا میں پیر کالا کالا کر دیتا نا آج ویکھاں تے صحیح ہستی کون جنہوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ جنتیاں بشارتاں دے رہے جناب فاروق اعظم کہن لگے جے میں پیر کالا کر کے گیا جے ویکھیا تے حضرت عثمان جا رہے سن رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون عثمان جندے نے کہا دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد بار بارے بھی درود پاک پڑھو جناب محمد درود پاک زیادہ پڑھیا کرو کثرت دے نال اور میری درد دل نال دعائے اللہ اے جنہیں بھی جمعہ پڑھنا اندھنے شمس الہدا دے اندر جے تیرے کول آن تے درود پاک زبان تے جاری ہو اسرائیل آئیں اور ساڑھی زبان تے کلمہ جاری ہوئیں نال درود پاک ہوئیں اللہ دی قسم اللہ خوش ہونگے میرے یار تے درود پڑھنے والے جاتے نو معاف کر دیتا ہے جنہ ہو سکے نا جنہ بھی تو آڑے کولوں درود پاک جنہ بھی پڑھ لو جنہ بھی پڑھ لو اونا ہی تھوڑا ہے جنہ بھی پڑھ لو اونا ہی تھوڑا ہے اللہ جانتا ہے جو بھی کام کر اللہ کولوں کچھ کام لینا ہوئے اللہ کولوں کوئی چیز لینی ہوئے وہ اپنے ذہن سے بٹھا کے درود پاک پڑھی جا اللہ دی غیرت دی قسم اللہ ضرور عطا کر دیں نبی علیہ السلام تے کفر دا پہلا مارکا جنوں بدر دے نا تے یاد کیتا جاندہ ہے 314 صحابہ نے 314 مشہور کنے نے 313 لیکن ہے سن 314 تے 14 میں حضرت عثمان سن رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے عثمان تو سا نہیں جانا میری بیٹی بیمار رقیہ بیمار تو سا نہیں جانا میری بیٹی دی بیمار پرسی کرنی ہے حضرت عثمان نبی علیہ السلام دا حکم مان کے کرے رہ پینے اے در مدینے دے منافقت بہت زیادہ ہے مدینہ منورہ او دونی سی منافق مانتی ہوں تے پھر 1400 سال لگ دعا کرو اللہ نفاق دی بیماری کولوں بچا لے اللہ نفاق دی بیماری کولوں محفوظ فرما اللہ آج کئی بندے نے ایویں منہ بھر کے شام کوٹ دی منافقت بڑی مشہور ہے شام کوٹ چ منافق بڑے رہن اللہ دے بندے تو شام کوٹ دا ہو کے آنا بھی شام کوٹ چ منافقت ہے تو کتھے رہنا ہے بندہ کم از کم گل کرے نا سوچ سمجھ کہ میں بھی تا پھر شام کوٹ بچ رہنا تو کو پاسے رہنا کی تھے جتھے رہندے ہو انہوں نفاق والا شہر کہندے ہو یہ شام کوٹ تے کوفہ شہر اللہ ساڑھے حال دے رہے ہیں فرم اپنے گھر دی بدنامی آپ ہی کرن رہے اپنے شہر دی بےزتی بدنامی آپ ہی کرن رہے بلکہ نہیں
جڑا مینوں پوچھدا ہے میں نہ جے شام کوٹ شہر ہو جائے ہے ہی کوئی جنہ پیار اور محبت شام کوٹ چے ملدا ہے اینا کتے ہے ہی نہیں اس واسطے اچھی تعریف کرو اچھے لفظاں نال یاد کرو اللہ جننے آئے نے نفاق دی بیماری کو محفوظ فرما منافق پچھوں بولیاں مار دینے حضرت عثمان دے دروازے تے آکے کہندے نے نبی پاک نے مڑ کے نہیں آنا بیٹیاں والے ہو پہنا والے ہو بیٹیاں والے بیٹھے ہو بیٹی دے کنا چے آواز آئے تیرے بابے نے مڑ کے نہیں آنا بیٹی دے دل دی کی کفیت ہوئے سائیداروں گئیاں کہہ دیا نے عثمان جاؤ نہ بار کسے رائی کولوں پوچھ کے آؤ میرے بابے دا کی حال ہے حضرت عثمان جے باران دینے اے بولیاں مار دینے نبی پاک نے معاذ اللہ نہیں مڑ کے آنا آج ابو جال دی فوج آج مسلمانہ دا نام و نشانی مٹا دے گی سائدہ رکیہ دے دل نوں روگ پئی جاندہ ایسے حال اندری سائدہ رکیہ فوت ہو جاندیاں نے ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے فتح دے دیتی ہے مدینے والے آ رہے ہیں حضرت عثمان اپنے ہاتھ نال اپنی بیوی دی قبر تے مٹی پا رہے سن ادھر نبی علیہ السلام مدینہ منورہ تشریف لے آئے صحابہ جڑے پیچھے رہ گئے سن جڑے بابے سن اے جنگ اندر نہیں گئے سن کیونکہ میرے مصطفیٰ نرم سن نبی علیہ السلام سخت نہیں سن اوے مولویوں کاریوں نرمی اختیار کریا کرو میرے پاک محمد بھی نرم سن اے بابے نہیں گئے بچے نہیں گئے بیمار نہیں گئے آپ سرکار دے استقبال لیں اے جڑے پچھے رہ گئے سن بیمار بندے بابے بزرگ اے مدینے تو بار استقبال نہیں بار آگئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کدی سجے ویندے نے کدی سرکار بار بار کھبے ویندے نے کدی نبی علیہ السلام آئی نظر مان کے تک دینے ایک وچوں بابا جی بولی پیندے نے آندنے سونے جنوں تسی لبن ڈے جے عثمانوں دی قبر تے مٹی پارے جنوں تسی لبن ڈے جے آج میرے استقبال نہیں میرا عثمان نہیں آیا آج میرے استقبال نہیں میری بیٹی رکیہ کیوں نہیں آئی سونے عثمان دیوں دی قبر تے مٹی پارے اور شام کوٹیا کسے نو اطلاع پہنچن تیری بیٹی دی قبر تے مٹی پائی جا رہی پر صدقے جاواں میرے مصطفیٰ دا حوصلہ حضرت دیاں کھانچ پانی آن لگ پہ فرمان لگے پہلے میں نے میری دھی دی قبر تے لے کے چلوں صحابہ قبر تے لے گئے حضرت عثمان کھڑے ہو گئے میرے پاک محمد نہ لگ کے رون لگ پہ فرمان لگے عثمان صبر کر عثمان یا اللہ دے فیصلے سن مننے پہ گئے حضرت عثمان کہن لگے سونیا اصل چے گالے اگے میں نو فخری ناسی کہ میں دمادا سونے پاک محمد انہوں رشتہ ختم ہو گیا انہوں میں نو کون کہے گا او نبی علیہ السلام دا جوائی آ رہے سرکار دا دماد آ رہے آو فرمان لگ گئی عثمان عثمان جبریل آ گئی قبرستان چی جبریل آ گئے آ کے میں نو دسن ڈینے محبوب اللہ سمان دے کہہ رہے اپنی دوسری بیٹی جندانا میں کلثوم سونے دا نکاح بھی اپنے یار عثمان دے نالی کر دے
اینا پیار سی میرے مصطفیٰ نو اپنے یار حضرت عثمان نال ایک وارا سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون عثمان ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اود پہاڑ تے چڑھ گئے اللہ جن آئے نے ساریاں نو پہاڑ دی چوٹی وخا دے جن ویکھنی ایک بار دل دے وچوں آمین کڈو ہاں پر میرا یقین ہے بلکہ اللہ دی قسمیں سانو اللہ تے اینا یقین ہے مینوں اللہ دی قسمیں اینا اللہ تے یقین ہے اللہ ضرور سب نو مدینہ وکھائے گا اللہ جن آئے نے بار بار مکہ بھی وکھا مدینہ آپ سرکار نہ چڑھے اود پہاڑ تے پیر رکھیا نا نبی علیہ السلام او پہاڑ حرکت چے آگئے این پہاڑ ڈولن لگ پیا حدیث پاک چے لکھے آپ نے سجا پیر نہ سجے پیر دی اڈی سجا پیر آپ نے سجے پیر دا پب آپ نے زور نال این اود پہاڑ تے ماریا زور نال میرے پاک محمد نے این پہاڑ تے پیر ماریا آپ فرمان لگے اس بوت یا احد اوے احد ٹھہر جا رک جا حرکت نامی اوے احد پہاڑ اے میں شوخیاں نہ وکھائیں آئی تینوں پتہ نہیں آئی تیرے سینے تے کنے پیر رکھیا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے ہو دو پہاڑ اے میں شوخیاں نہ مار آئی تیرے سینے تے ایک نبی کھڑا ہے آپ فرمان لگے ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے نال کون سن صدیق حضرت ابو بکر صدیق رضی اللہ تے دو شہید کون سن حضرت فاروق اعظم حضرت عثمان غنی یعنی نبی علیہ السلام اپنے زندگی چے آپ ہی دس گانے کہ میرے تو بعد دو میں یار شہید ہون کی کیسی شہادت کون عثمان نبی علیہ السلام دا یار عثمان غزوہ تبوک کے آپ فرمان لگے میرے صحابیوں مینوں پیسے جمع کرواؤ دنیا دی سپر طاقت دے نال مقابلائیں لے آؤ پیسے جمع کراؤ اللہ اور کئی ہون بھی کوئی مولوی صاحب کوئی قاری صاحب آکھنا بھی لے آؤ جمع کرواؤ یار پیسے کئی ایڈیاں گلاں کرنگے تماشا بنایا مولویاں نے ایویں منگی جانگے ایویں منگی جانگے میرے مصطفیٰ فرمان ڈنے لے آؤ فنڈ جمع کرواؤ ہن لا فتوہ میرے پاک محمد تے کی لائیں وقت دی ضرورت دے نال کوئی مسئلہ ہوئے نا تے فنڈ کٹھا کیتا جا سکتا نبی علیہ السلام آپ کرن ڈینے سے آپ بچ آپ فرمان لگے لے آؤ جمع کرواؤ صدقے جاوان کون بولے آئے جندہ ناؤ سمانے کہو سبحان اللہ پریا مجمع مسجد فریم جندہ نام مسجد نبویم حضرت عثمان مجمع جو کھڑے ہو گئے کہن لگے سونیام عثمان دا سونٹ لکھ لو ایک نہیں دو نہیں ایتھے ایس مسجد بھی اعلان کرو او وڈی اڈے والی مسجد بھی کرو بینک موڑ دے بھی کرو اللہ جاندہ ساری مسیداں دے مولوی اسی اعلان کر کر کے مر جاواں گے پر کسی نے ایک مج نہیں دینی جنہ مردی کبھی جاؤ کسی نے ایک مج نہیں نارے جندہ نا ابو بکر جندہ نا عمر آپ فرمان لگے میرے صحابیوں جی آیا نو پر میں نبی ضرور آؤں لیکن اپنی بیٹی کو پوچھن تو بغیر میں ہاں نہیں کر سکتا کئی بابے تے کئی مائیاں پتر واندیاں نے ساڑھے چٹے ایمی آگنے میری پہن چھوٹ جائے گی
میرا برا چھوٹ جائے گا میں تے بچپن دی ہاں کی دیئے وہ آندے ابا نالمی نالمی میں نہیں ہو راضی بیٹیاں دی میں نہیں ہو راضی بابا آندے میرے چٹے میں آگنے صدقے جاواں اور سونے آج چٹیاں والا والے سیانے اے لکھاں کروڑا میں ہون میں اپنے پاک محمد دی جتیاں تو قربان کر دیں جے میرے نبی کہوی دیں دیں تے سیدہ فاطمہ نے کی آکھنا سی پر میرے مصطفیٰ قیامتہ کان والے امت واسطے ایک نمونہ سیمپل بان کے آئے سا نہیں آپ فرمان لگے نہیں میں اندروں تی کلوں پوچھاں گا جا کے پوچھیا بیٹی فاطمہ آپ اندر آن لگیں پچھوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے سونیا جا کے بیٹی فاطمہ نو آکھنا بار دروازے تے میرا یار ابو بکر آیا ہے میرے غار دا ساتھی آیا ہے جناب فاروق اعظمی کہن لگے سونیا میرا بھی پیغام لئی جو آکھیا عمر تیرا پیغام کا دے آندھنے سونیا بیٹی فاطمہ نو آکھنا آج دروازے تے ہو آ گیا ہے جندی اللہ بھی آسمان تے نہیں موڑ دا آج دروازے تے عمر کھڑائی جندی اللہ آسمان تے نہیں موڑ دا آپ سرکار نے جا کے بیٹی کو پوچھیا اماں جی نیومی پالی اماں جی خاموش ہو گئیاں کہن لگیاں ابا جان تسی جو کرو گے میں کیویں بول سکنیاں ابا جان تسی جویں بول جویں کرو گے آپ فرمان لگے بیٹی فاطمہ اے پوچھنا تے تیرے کلوں تیری ماں نے سی آج تیری ماں ہوندی تے تیرے کلوں پوچھ لیندی آج ماں نہیں میں ماں بن کے پوچھن دیاں سیدہ فاطمہ بھی رو پیندیاں نے آندیاں نے ابا جان بالکل ٹھیک ہے جویں کرو گے میں راضیاں آپ فرمان لگے ابو بکر عمر جاؤ جا کے علی نو کہہ دیو تیاریاں کریں یہ شر خدا کو پوچھے انہیں آکھیا میرے کول تے مکان نہیں میرے کول تے پیسے نہیں آکھیا کوئی شے ہے تے دس آندہ ایک تلوار ایک میرے کول زرائے نا ایک میرے کول آٹھالے اور تے میرے کول شے کوئی نہیں کہن لگے یار زرا لیا اے زرا پھاڑ کے ٹور پہنے مدینے چنگ ان لاب دے پہنے تاجر کونے مدینے دا سب تو وڈا اے تاجر کونے اوہ میری درد دل نال دعائیں اللہ ایس مجمع اندر اللہ جنہیں بے روزگار نے وافر رزق حلال نصیب فرما دے جنہیں پریشان بیٹھے نے مالکا اے پریشانیاں دور فرما دیں حضرت عثمان دا دروازہ کھڑکایا حضرت عثمان آئے وے کے بڑے خوش ہوئے جی آیا نو اہلن سہلن مرحبا جی کیویں آئے ہو کہن لگے علی جی توانو مبارک ہوئے علی تواڈا سانڈو بنن لگا ساڑی زبان چے تاکہ توانو سمجھ آ جائے بڑی خوشی نال کہن لگے آزرہ ویچنی تے لے لو حضرت عثمان نے ہاتھ لاغے ویکھیا آکھیا جے لے آئے ہو تین دے کڑے گنوں جنہیں کڑے ہونگے میں انہیں سونے دے سکے دے دینا ہونا کیا لے بھی آتی ہو آنا سودا کتھے کڑے کنے زرا دی ہوندے نے کنا سونا اینا دوواں یارانے سبحان اللہ دوا کڑے گنے جی اینے انہیں کہا اللہ سونے دے سکے یہ پھڑے تے جناب فاروق اعظم کہنے لگی ابو بکر کالا کالا پیر کر نال حسن بھی سودا بڑا چنگا رہ گئے کتیو نہ پچھو سمان بازی مار لے کالا کالا پیر کر اللہ یعنی آپس یعنی ہستے پیسن پیار نہ اوہو گل انہیں پچھو بلا ہی لیا اوہ فاروق اعظم ٹھہرو انہیں کہا لیا بھی گل کام تے خراب ہو گئے لگتا ہے وہ سامان کو چیتا آ گیا بھی میں کہنا پیسے لا بیٹھا پیچھا مڑے نہ انہیں کیا اوہ فاروق اعظم حضرت ابو بکر صدیق نو فرمان لگ گئیں اوہ پیچھے آ کے میری گل سنو پیارے ہو اوہ شہزادے ہو جنتی شہزادے ہو اوہ سونے دے سکے لے جو جا کے سرکار دی بیٹی فاطمہ تے لانا زمین تے میرے پاک محمد راضی ہو جان گے زرہ بھی لے جو جا کے
شرے خدا نو کہنا اے زرہ پہن کے میدان چ جائے گا آسمان تے رحمان خوش ہو جائے گا آسی عثمان جندہ مقصد سے کہ اللہ راضی ہو جائے ایک بار سارے آکھو آمین اللہ ساڑھے تے بھی راضی ہو جائے مولانا باقر رحمت اللہ علیہ فرمان دے سن اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی مولانا باقر صاحب دے بارے گل سنائی بزرگانے اللہ کہن لگی میں بد دعا کرن لگا ممبر تے جمعے دے دوران منافقان دے بارے چے بد دعا کرن لگا جندے اندر نفاق کے دل دا کھوٹ ہے میرے مجمع چے آمین نہ آکھے ورنہ اتھی تباہ ہو جائے گا ایڈا اللہ دا دوست سی آندھا میں دسن لگا میں منافق دے بارے بد دعا دین لگا میرے مجمع جڑا دل دا کھوٹ ہے اللہ دا واسطہ جے آمین نہ آکھیں جے منافق نے آمین کہہ چھڑیا ہوندہ یہ تھی کھانا خراب ہو جائے گا تینوں پتہ نہیں اللہ دے ولی پھر اللہ دے ولی ہون دینے اللہ والے پھر اللہ والے ہون دینے میری درد دل نال دعائے اللہ ساڑھے سارے تے راضی ہو اے آمین تے آکھو نام حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دا یار جمعے آلے دن آج جمعہ نا جمعے آلے دن شام دی نماز تو بعد علی فلامین تو قرآن پاک شروع کر دیں اگلی جمعہ رات دی شام تکرام مکمل قرآن پڑھ دے سن نگل سمجھائی کی آگ ستاں دنہ دے ویچ قرآن پاک مکمل پڑھنائیں اللہ سانوی توفیق دے چھڑیں ابو بکر صدیق دی خلافتوں بعد 2.25 سال اینا دی خلافتوں بعد فاروق اعظم دے خلافتوں بعد حکومت اینا دے بوجھ خلافت دا بوجھ اینا دے کندیاں تے آ چکے اینا 22.5 لاکھ مربع میل دا حکمرانے اومی ٹائم آئیں اختلافات بڑھ دے گئے اختلاف پیندیاں بہت اختلافی مسائل نے میں شارٹ کٹ کر دیاں اختلاف پیندیاں ایتھوں تک گل پہنچ گئی حضرت عثمان دا جڑا پیڑے نا سرکاری پیڑ اے منافقاں چوری کر کے سرکاری مور بھی چوری کر کے اپنی مرضی نال بھارت لکھ کے اتے سرکاری مور لا دیتی او پیڑ جڑا جتھے پہنچیا جنہ والے اختلاف پیندہ اختلاف پڑھدا گیا او بھی ٹائم آئے جمعہ دا دینے حضرت عثمان غنی ایک واران کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ ممبر دے آئے نے وچوں جمعہ دے درمیان چوں بندے کھڑے ہو گئے جمعہ دے خطبے دے دوران کہن لگے عثمان خطبہ بند کر دیں اساں تیرے پیچھے جمعہ نہیں پڑھنا کہن لگے عثمان اے ممبر تم تھلے آ جاؤ اساں تیرے پیچھے جمعہ نہیں پڑھنا حضرت عثمان خطبہ دین دے رہے اے باغی اگے ہو کے انہاں نے ممبر تم کھچ کے تھلے لا لے آنا کہن لگے عثمان ایتھوں چلا جا کار اندر آج تو بعد ایسا مسجد اندر تو آگے نماز نہیں پڑھ سکدا عثمان تو مدینے دا پانی نہیں پی سکدا نام حضرت عثمان پریشان ہو گئے نے ایک دن لنگیا 2 دن 3 دن 4 دن 5 دن بڑی پیاسے اپنے مکان دی چھت تے چڑھ کے آواز ماری آئین علی اوے میرا یار علی کی تھے شیر خدا سینہ تان کے اندر آئے
کہن لگے حضرت جی دسو آ فرمان لگے علی یار تلوار میان چونی نکالنی جے ویسے ہو سکتا ہے عثمان تک پانی پہنچا دیتا جائے لیکن تلوار میان چونی نکالنی شیر خدا پانی دا مشکیدہ چکیا ہے نا لے کے حضرت عثمان دے کارول آ رہے سن اینا باغیاں اینے سے چھریاں ماریاں سارا پانی ضائع کر دیتا نا حضرت علی المرتضی اوہیں گلہ گلہ مشکیدہ لے کے گئے حضرت عثمان نے اپنے بلان دے نال اس مشکیدے نو چوسیا لیکن ان دے چے پانی تے ہے نہیں سی او بھی ٹائم آئے حضرت حسن تے حسین تلواراں لے کے خالوں سمان دے کرے آگئے آگے کہن لگے خالوں سمان ساڑھے والے ویکھنا سی کونا اسی شیر دے پتر شیرام ساڑھے باپ دا نالی عثمان تنو پتہ ہے نا جے ساڑھا بابا میدان چے تلوار چونکے بڑیاں بڑیاں دیاں بڑیاں دے گوڑے نوا دیں دیں اسی شیر دے پتر شیرام ایک واری شارہ تے کر خالوں سمان آج سورج نکل پہ آئے نا اے ڈوبن تو پہلا اے مدینے دیاں گلیاں چیں جی میں پانی آسمان تو بارشاں دیاں نے اینا گلیاں چے پانی چل دیں جے شامہ تو پہلا اینا گلیاں بیچیں اینا باغیاں دا خون نہ بہائے سانو شیر دے پتر نہ کہنا آ فرمان لگے نا بیٹا حسن تے حسین اللہ دا واسطہ جن انہیں نہیں کرنا خون خرابہ نہیں کرنا حضرت علی المرتضی اجازتہ منگن دینے آ فرمان لگے لا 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 علی یار نہیں خرابہ نہیں ہون دینا حضرت عثمان اپنے مکان دی چھت تے چڑھ کے رو پہ کہن لگے مدینے والیوں آج میں دسنا نہیں سی پر مجبور ہو کے دسن لگا وام مدینے والیوں آج میں دسن لگا وام میں عثمان آج جڑا میرے کسے گناہ تے پانی بند کی تاگے میں گناہ دسن لگا وام کہ میں کڑا عثمان اوے مدینے والے ہو اللہ نے میں نوے اینا مال دیتے ہیں اے توڑے بچے نو بھی پاتا ہے جے سب تو وڈا تاجر مدینے اندر او میں عثمان جے سب تو زیادہ پیسہ ہے او میرے عثمان کو لیں جے سب تو زیادہ مال ہے او میرے عثمان کو لیں لیکن میں دسن لگا کہ میرا گناہ کی اوے مدینے والے ہو میں کل پرسوں دا مالدار نہیں میرا دادا بھی مالدار میرا پردادا بھی مالدار یعنی میں سیٹھان دا پتر سیٹھان میں تاجران دا بیٹا تاجران اوہ مدینے والے ہو حالے میں کلمہ نہیں سی پڑھیا حالے مسلمان نہیں سا بنیا اینا پیسہ عثمان کول سی لیکن مدینے والے ہو سن لو اینا پیسہ ہون دے باوجود میں مسلمان بھی نہیں سا پر میں کسے دیتی والے تکیا بھی نہیں سی انی دولت ہون دے باوجود میں کسے دیتی پینو کلمہ پڑھ تو پہلے نہیں تکیا اوے کیڑے گناہ تے عثمان دا پانی بند کر دیتا گئے اوے جیتے نمازاں پڑھ رہے ہو تھامی میں لے کے دیتی اوے جندہ پانی پیندے ہو ایک کوامی میں لے کے دیتا لیکن باقی کہن لگے عثمان اسا نہیں آن دینا او بھی ٹائم آگئیں 18 ذوالحجہ دا دینے حضرت عثمان ایک وارا سارے قیدو رضی اللہ تعالیٰ ستے پہنے تے خواب چے میرے پاک محمد دی زیارت ہوگی سرکار فرمان لگے عثمان روزہ رکھے تے شام نو میرے کو افطار کرنا ہی خواب اندری اللہ جننے آئے نے سارا نو سرکار دی خواب تے زیارت کرا اللہ جنہیں آنے تو مشکل کشائے مسبب الاسباب اللہ ساڑیاں اکھاں جھوٹیاں ہی صحیح ساڑیاں اکھاں میلیاں ہی صحیح
اللہ سونے پر ساڑیاں اکھاں میلیاں صاف کر کے سانو اپنی یار دا خواب چے دیداری کرا دے۔ حضرت عثمان کہن لگے اپنی بیوی نو، منو ایویں لگدا ہے ماں جی نے سوچا کہ حضرت عثمان فوت ہو گئے، پیر تو ہلایا جگایا، آپ اٹھے، آپ فرمان لگے نیلا ایویں کر مینوں میرا پنجامے والا لباس پہنا، کیونکہ میرے کول اج فرشتیاں نے آنا ہے، لہذا میں چاہنا کہ میرا پورا لباس ہو۔ ایڈی شرم و حیا والا حضرت عثمان رضی اللہ تعالی۔ 40 دن پانی بند، ایتھے 10 دن پانی بند حضرت حسین دا، تے شاوا جی مظلوم، حضرت حسین بھی مظلوم ہے پر بڑا مظلوم حضرت عثمان رضی اللہ تعالی۔ حضرت حسین بھی جنتی، حضرت عثمان بھی جنتی۔ او سرکار دا نواس ہے، اے سرکار دا دورا دماد اللہ۔ حضرت عثمان دے مکان دے پچھلے پاسوں باغی اندر آ گئے نے، ایویں 2-3 منٹاں جے گل مکان لگاون، مکان دے پچھلے پاسوں چھالا مار کے اندر آ گئے نے۔ حضرت عثمان قرآن پڑھ رہے سن، اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے سن۔ ایک باغی اگے ہو کے حضرت عثمان دی داڑھی پکڑ لیندے، این داڑھی نو چڑکا مار دے۔ حضرت عثمان کہن لگے اوے باغیاں آج میری داڑھی چھڑ دے، آج تیرا باپ زندہ ہوندا، آج میرا یار زندہ ہوندا، آج میری داڑھی نہ تو پھڑ دوں۔ لکھن والیاں لکھے ہیں جن نے داڑھی پھڑی سی نا حضرت ابو بکر صدیق دا بیٹا ہے نا، اینا حیا اینا پیار سی عثمان نو، اپنے یار ابو بکر دے نال کہن لگا عثمان کہن لگے آج میرا پرا زندہ ہوندا، آج عثمان دی داڑھی نہ پڑی جاندی۔ ایک باغی اگے ہو کے حضرت عثمان تے تلوار چک دیں، ماں جی نیلا دوڑ کے اگے آ گئیاں، اینا اپنا سجا ہاتھ حضرت عثمان دے سر تے اگے کر دیتا نا، اس وقت اگے بان کر دیتی۔ میں عورت ذاتاں عورتاں دا پینا دا ماواں دا حیات کافر بھی کر جاندے نہیں، ہو سکدیں چلو مینوں ماں سمجھ لین، ہو سکدیں مینوں پین سمجھ کے اے تلوار پیچھے ہٹا لین، پارے باغیاں نے حیا نہیں کیتا، نہ ماں سمجھیا نہ پین سمجھ کے حیا کیتا، اینا تلوار ماری ماں جی نیلا دیاں اے 4 انگلیاں کٹ کے حضرت عثمان دی چولی چے جا پئیاں۔ حضرت عثمان دے او تلوار آ کے متھے نو ٹچ کر گئی، اے خون دا فوارا چلیا۔ ایک دوسرا باغی اگے ہویا نا، انہیں حضرت عثمان نے اے جڑے ہاتھ دے نال اے قرآن پاک پھڑیا سی نا، اس ہاتھ تے تلوار ماری، حضرت عثمان دا ہاتھ کٹیا گیا۔ حضرت عثمان کہن لگے ہوئے باغیاں اللہ کلوں ڈر جا کتے غرق نہ ہو جائیں، آج عثمان دا ہاتھ آج جو ہاتھ کٹ دیتا ہی عثمان دا، اے جڑے ہاتھ دے نال میں آسمان تو نازل ہویا قرآن اپنے ہاتھ دے نال لکھے، اللہ دے پاک پیغمبر دے زمانے چیں میں کاتب وحی بھی رہا ہوں، میں سورہ حجرات تو لے کے اے سورہ ناس تکرام اے جننے بھی سپارے 5 سپارے یا 4 سپارے یا 4.5 سپارے اے جننے بھی بندے سن، اے سورہ حجرات اے 26 سپارے اندر، اے سورہ ناس تکرام اے جنہ قرآن میرے پاک محمد نے اے قرآن میں نو پڑھ کے سنایا۔ میں ہاتھ نال قرآن لکھے ہیں، آج عثمان دا ہاتھ کٹ دیتا ہی، اینا باغیاں نے حضرت عثمان نو شہید کر دیتا نا۔
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु 18 ज़ुल्हज्जा नूं शहीद हो गए। और शाम गोटिया बंदा मर जाए और दुश्मनां दा दुख खत्म हो जाता है। एक कैसा मजलूम उस्मान है। बागी मारन तो बाद मदीने दे बाजार च तलवारां लैके आ गए। कहन लगे मदीने वालियों असां उस्मान दा जनाजा नहीं पढ़न देना, असां उस्मान नूं दफन नहीं होन देना। एक दिन लंघ गया, 2 दिन लंघ गए। अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा ये बड़ियां परेशान हो गई। अम्मा जी आयशा बाहर निकल आईयां, आके ना बागियां नूं कहन लगियां, आंदियां ने बागियों अगर तुसां उस्मान दा जनाजा ना होन दिता फिर सुन लो मैं नबी दी बीवी आ मैदान च आ जावांगी, अपनी फौज लैके मैदान च आवांगी। इन्ना सोचिया मां दा मुकाबला कौन करेगा, जे मोमना दी मां सामने आ गई असीं ते हलाक हो जावांगे। इन्हां ने हजरत उस्मान दा जनाजा पढ़न दियां इजाजतां दे छड़ियां। हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां नूं गुसल दे के कफन पहना के बकी कब्रिस्तान वाले सहाबा लैके आ रहे सन। हजरत जुबैर बिन मुतम रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां राह दी तरीके च हजरत उस्मान दा जनाजा पढ़ा दिता ना। और शाम कोटिया एडी जुल्म दे इंतहा हजरत उस्मान दा जनाजा जा रहे। इन्हां बागियां उतों पत्थर मार दिते ने, उतों वट्टे मार दे नाल नाल हजरत उस्मान दे आ रहे। और सोने कौन उस्मान मां जी नैला इधर मेरे पाक मुहम्मद दी कबर मुबारक दे कोल आईयां। मां जी दियां चीखां निकल गईयां ना। मां जी कहन लगियां सोने जिन्नों तुसां 2 बेटियां दित्तियां सी अज ये जनाजा भी नहीं पढ़न दे। एडा जुल्म हजरत उस्मान दा 17 बंदियां जनाजा पढ़िया। और मेरे मुस्तफा दे ओ बकी कब्रिस्तान जिथे मेरे पाक मुहम्मद रो रो के दुआ मंगते सन हमेशा वास्ते सपुर्दे खाक किया गया। दुआ फरमाओ अल्लाह हजरत उस्मान दी कब्र मुनव्वर फरमा दे। अल्लाह सारे सहाबा दियां कब्रां अल्लाह सारे सहाबा ते करोड़ां अल्लाह रहमतां नाज़िल फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।